حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث پاک دے راوی نے حضرت ابو ہریرہ فرماتے نے ایک دن میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا کہ بہترین وہ عورت کہ جڑی اپنی گھر دی چار دیواری دے اندر رہندی ہے اور اپنے شوہر دی غیر موجودگی دے اندر اس دے مال دی حفاظت کر دیے اور اپنی شرمگاہ دی حفاظت کر دیے، اس عورت دے واسطے جنت دی بشارت ہے۔ حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ حدیث پاک دے راوی نے آپ فرماندے نے میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا کہ ایک نیک عورت غیر سالے 1000 مرد دے نالوں بہتر ہے۔ تو حضور فرمایا کہ جڑی عورت اپنے شوہر دی فرما بردار ہے اس عورت دے واسطے اللہ تبارک و تعالی جنت دے 8 دروازے کھول دیندا ہے اور جہنم دے 7 دروازے اس عورت دے واسطے بند کر دیندا ہے۔ تو حدیث پاک دے اندر آندا ہے ایک دن میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا اے میرے صحابہ بہترین یہ عورت کہ جڑی 5 گانہ نماز ادا کر دیے پھر رمضان شریف دے روزے رکھ دیے اور پھر فرمایا کہ وہ اپنی شرمگاہ دی حفاظت کر دیے اور اپنے شوہر دی غیر موجودگی دے اندر اس دے مال دی حفاظت کر دیے، اس عورت دے واسطے جنت دی بشارت ہے۔ تو میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا کہ جڑی عورت اپنے شوہر دی فرما بردار ہے ان دے کپڑے دھوندی ہے تو اللہ تبارک و تعالی اس دے بدلے اس عورت نو 1000 نیکی عطا فرماندا ہے، 1000 گناہ معاف کردا ہے اور 1000 درجہ اس عورت دا بلند ہوندا ہے۔ پھر حضور فرمایا کہ جس چیز دے اتے سورج دی روشنی پیندی ہے ہر وہ چیز اس عورت دے واسطے دعائے مغفرت فرما دیے۔ ایک دن میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا کہ جدوں مینوں اللہ تبارک و تعالی نے عرش دی سیر کروائی پھر میں جہنم بھی دیکھا تو جہنم دے اندر میں کی دیکھا کہ کچھ عورتاں جڑیاں نے وہ اپنی زبان دے نال لٹکیاں ہوئیاں نے۔ میں پوچھا جبریل کون عورتاں نے؟ تو جبریل علیہ السلام عرض کردے نے یا رسول اللہ یہ عورتاں نے کہ جڑیاں اپنے شوہر دے سامنے زبان درازی کر دیاں سن۔ تو پھر حضور فرمایا کہ کچھ میں عورتاں دیکھیاں کہ جڑیاں بالاں دے نال لٹکیاں ہوئیاں نے۔ میں پوچھا جبریل اے کون عورتاں نے؟ تو جبریل علیہ السلام عرض کردے نے یا رسول اللہ اے او عورتاں نے کہ جڑیاں اپنے بالاں نو کھلا چھڑ دیاں سن اور اپنے سر دے اتے کپڑا نہیں سی لیندیاں۔ تو میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا میں جہنم دے اندر زیادہ تعداد عورتاں دی دیکھی کیونکہ یہ اپنی زبان دی حفاظت نہیں کر دیاں، اپنی شرمگاہ دی حفاظت نہیں کر دیاں۔ حدیث پاک دے اندر آندا ہے میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا تسی 2 چیزاں دی مینوں ضمانت دے دیو میں تانوں جنت دی بشارت دے دیاں گا۔ تو پوچھا گیا یا رسول اللہ 2 چیزاں کیڑیاں نے؟ حضور فرمایا کہ ایک زبان دی مینوں ضمانت دے دیو، دوسری اپنی شرمگاہ دی مینوں ضمانت دے دیو، تسی انہاں 2 چیزاں دی مینوں ضمانت دے دیو میں تانوں جنت دی بشارت دیاں گا۔